جی، اج the topic ہیگا، پنجابی دے اک شاعر نے پنجابی دی کتاب لکھی آ، مولوی عبدالستار۔ مولوی عبدالستار صاحب ذات دے گھمیار سی قوم دے۔ اوہناں نے اک بک لکھی آ، بہت پرانی میرے ہتھ آئی سی، قصص المحسنین۔ اوہدے وچ حضرت یوسف علیہ السلام دے عشق دے معاملات نوں جیہڑے نا اوہ سارے بیان کردے نیں۔ اوہدا اک بڑا ای مشہور چھوٹا جیہا مصرع وا اک، قوماں ذاتاں دے بارے اوہ کہندے آ کہ ذاتاں جے کر ویکھ علم وٹیندا، تے میرے جیہے کمینیاں تائیں کون علم خزانے دیندا۔ یعنی اللہ پاک اگر قوماں نوں ویکھدیاں ہویاں لوکاں نوں علم دیندا، تے فیر اوہ کہندے میرے کول علم والا خزانہ نہ ہوندا۔ ایہہ اللہ پاک دی عنایت آ کہ جدوں اوہ اپر والا کسے نوں دیندا وا تے بے تحاشا دیندا وا۔ اوہ نہ فیر ذات دیکھدا، نہ پات دیکھدا، نہ کجھ دیکھدا ہے۔ سو حقیقت اوہدے تے ایہی عیاں ہوندی آ کہ اوہنوں اللہ پاک اوہ کس طرح اوہدے دماغ چوں گلاں آؤندیاں تے لکھدا جاندا۔ ایہہ ساریاں چیزاں گاڈ گفٹڈ نیں، ایہہ کوئی سکھن پڑھن نال زیادہ۔ سید مشکور حسین گیلانی صاحب نیں، شیخو شریف توں۔ ایتھے اوکاڑہ، ضلع اوکاڑے دے۔ ضلع اوکاڑے دے وچ اک مشہور سادات، قبیلہ سادات دا قصبہ وا شیخو شریف۔ سارے اوتھے گیلانی سید نیں۔ اوہناں چ سید مشکور حسین گیلانی صاحب نے اک کتاب لکھی آ سسی پنوں دے بارے۔ اوہ ساری پنجابی زبان دے وچ آ اور اوہ پنجابی وی راوی والی لکھی آ اوہناں نے اوہدے وچ۔ جٹکی۔ جٹکی پنجابی جیہڑی، جیہنوں ساڈے ایریے چ سینٹرل پنجاب چ اوہنوں جٹکی پنجابی کہندے آ۔ اوہدے وچ اوہ لکھدے آ کہ تیرا لٹیا شہر بھنبھور وے سسیے بے خبرے۔ اللہ ایتھے لونے والے نے، اوہدے توں ہی سارا فیض ملیا اوہنوں اور بہت کلاس دی کتاب اوہناں نے لکھی ہے۔ اللہ ایتھے لونے والے دا کوئی سنا دیو، کوئی مصرع مصرع گایا ہویا۔ زبانی یاد نہیں ہیگا مینوں۔ اوہ کیہڑا شفقت والا وا؟ اوہ منصور ملنگی نے گایا۔ ہاں، ہاں، اوہدے بارے اوہ نا، اللہ ایتھا لکھدا وا کہ کم کوئی نہیں سنگت دی واہی ورگا۔ کم کوئی نہیں سنگت دی واہی ورگا۔ واہی ورگا، مشتاق دھیان جے ہووے، مر گیاں وی قبر تے رش رہندا، جے بندہ کجھ انسان جے ہووے۔ جزاک اللہ۔